السلام علیکم ویور تھوڑے دے پے سرے کی ولاگ تے میں ہم محمد وسیم میں نظر جڑا ہے تیرا کہنا ہے محمد عمران مروت یا صرف عمران مروت اسا ہن کروں نکلے کڑے میں اصل عمران دے پاسے آیا کیونکہ عمران دو میں ہر ویلے آندا ہوندا عمران تے میں جو میڈو نہ آندا جو ویڈیو بناؤ اسے لیکن میں آندا میں اگدا نہ کوئی اگدا ہوندا عمران کو کہ ویور انتظار کریں دے وسے ویڈیو تو بس ویڈیو اپلوڈ کریں دے عمران بتا دے کہ خیر ویڈیو اپلوڈ کریں دے لیکن عمران ایڈا کوشش نہ کریں دا لیکن کوشش میں کریں دا اندے پاس آوندا ہے تے کو زور نال پکڑ کے اندے کول ویڈیو بنانا عمران کیا اکسو ویور کو کرا پیغام دے سو سبسکرائب کرو جڑا سبسکرائب کرنا تو ان سبسکرائب کر دین ہاں اے عمران مو آج کو تواڈے کول خفا ہے عمران کیوں خفا ہے انہاں کول 53 سبسکرائبر آن تے ہن جڑے یوٹیوب کھولیں تے 47 تھا میں کہ ماشاءاللہ یار ایویں دھوکا تے نہ کرو اگر ساڈے نال تواڈی نہیں لگدی تے ایسا خیر یوٹیوب بند کر دے سو کیڑا گڑا ہے جو سا ایڈا تو کو تنگ کرے وہاں اگر تسا ساڈے کول ایڈے جلدے وے تے جل نہ جلو ایسا بند کر دے سو ویلاگ انگا سا جا زندگی جو گزاری کڑے ہے ساڈا آدھا زندگی تے گزاری کڑا ہے سائی میں ہاں آدھا زندگی تے سارا گزرا کڑا ہے خیر ویلاگ نہ کرے سو اسا تسا جڑے ایڈے جلدے وے ان سبسکرائب نہ کیتا کرو خدا دا نام منو سا ایڈا محنت نال لوگوں کو اپنا چینل سبسکرائب کریں دے وہ تسا ان سبسکرائب کریں دے ویلاگ دا اینڈ کریں دے پیسے ساڈے چینل کو ضرور سبسکرائب کرو ایویں نہ کیتا کرو تھینک یو